الباعث دے ددی معنی دا آغا ذات چامڑو لارا جوندی کون کے ذات دے بیا ددی وظیفہ دا سے چسوک روزانہ دو دکیدو پواہ کی وسینہ بانی لاس کیک دی او 101 پیری دغنم دا اللہ تعالیٰ و یا باعثو یا باعثو یا باعثو جل جلالو آخر کے خواہ نو انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ بایدائی کہ زڑا دا علم دا حکمت دا غی چنون ڈکو کرزی نو پکار دے چمینگ دا علم اغامر دا ذکر کو دریم نم دا اللہ تعالیٰ اشھید دے دا دی معنی دا ہر ذائع کی حاضر ناظر ذات آدھا اللہ تعالیٰ دے وہی چسوک دا کس چی دا غا خضا یا دا غا اولاد نا فرمانے دا غا سار پواہ کی دا غنم دا اللہ تعالیٰ یا شہیدو 21 پیر ہوئی او دا غیبانی پتندی والا آغا لاستیک دے او شکلو کی دا نم لستون بعد نو انشاءاللہ تعالیٰ اللہ تعالیٰ کدا خزا دا و کدا کشن اولاد اللہ